محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے بنی اسرائیل دا واقعہ میرے آقا نے صحابہ نو سنا دیتا. میرے آقا فرماندے نے تین بندے چل پیندے نے رات دا سفر کردیاں ایک وقت ایسا بھی آ جاندا ہے کہ آسمان تو بارش نازل ہونا شروع ہو جاندی ہے. اے تینوں بندے اپنے آپ نو بچان واسطے ایک غار دا رخ کرنا شروع کر دیندے نے حتیٰ کہ تینوں بندے ایک غار دے اندر داخل ہو جاندے نے. آقا علیہ السلام فرماندے نے جدو بندے تینوں غار اندر داخل ہو جاندے نے تے رب دا کرنا ایسا ہوندا ہے کہ غار دا منہ بند ہو جاندا ہے. اے جدو غار دا منہ بند ہویا نا تے تینوں بندے پریشان ہو جاندے نے ہائے کاش اسی درائے جناب غار دے اندر داخل ہی نہ ہوندے سانو علم ہوندا تے اس مصیبت اندر ہی نہ پھس دے. او پہلے نمبر تے پتہ اے لگدا ہے ان اللہ علیم بذات الصدور او دلاں دے پیت جاندے تے رب بھی جاندا ہے علم غیب نو جاندا تیرا بھی جاندا ہے. اے تینوں بندے غار اندر داخل ہو جاندے نے اللہ دی حکم دے نال اے غار دا منہ بھی بند ہو جاندا ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے تینوں بندے پریشان ہو جاندے نے تے آخر کار آندے نے ہائے اج ساڈی موت واقع ہو جائے گی اج اسی باہر نہیں نکل سکدے تے انہاں آپس وچ مشورہ کیتا او آکھن لگے انج کرو نا کوئی عمل اللہ دے سامنے پیش تے کرو نا ہو سکدا ہے اللہ ساڈی دعا نو قبول فرما لے. آقا علیہ السلام فرماندے نے ایک بندہ اٹھدا ہے تے انج اللہ دے سامنے انج ہاتھ بن لیندا ہے آندا اللہ تینوں پتہ ہے میں تے بکریاں چرایا کردا ایک وقت ایسا بھی آ جاندا ہے بکریاں چراندیاں ہائے ادھی رات دا وقت ہو جاندا ہے میں گھر دے اندر پہنچنا تے اچانک میں کی وینا وا کہ میرے ماں باپ بڈھے جڑے نے ہائے سو گئے نے تے میرے بیوی تے بچے جاگدے جا رہے نے آندا میں ویکھ کے تے حیران نہیں رہ گیا ہائے اللہ میرے ماں باپ بھوکے ہی سو گئے انہاں تے کچھ کھادا پیتا بھی نہیں آندا اللہ تینوں پتہ ہے کہ رات بکریاں دا دودھ بھی چویا اے بدودھ چو کے تے انج پیالہ بھر کے اپنی ماں دے سرانے کھڑا ہو گیا. جدو ماں دے سرانے کھڑا ہویا نا تے اچانک اے میرے بچے جڑے نے اے میریاں لتاں نال چمڑ جاندے نے اے ابا جان سانو بھوک لگی سانو پیاس لگی سانو دودھ پلا دے. آندے اللہ تیری رضا دی خاطر اللہ تینو راضی کرنے واسطے اللہ اے خالص عمل کیتا اللہ میری نیت ویکھ تے صحیح نا اللہ اللہ آندا دی رات دا ویلا گزردا جا رہا ہے اچانک میرے ماں باپ دی اکھ کھل جاندی ہے آندا اللہ میں پیالہ دودھ والا اپنی ماں باپ دے سامنے پیش کیتا میرے ماں باپ نے دودھ پیتا تے مینوں دعا دے دیتی ہے اللہ اکبر تے آندا اللہ اے عمل خالصتاً اللہ تیری رضا واسطے کیتا سی اللہ اے عمل قبولی اللہ تینوں اے میری نیت اچھی لگی اللہ اے عمل تیرے اللہ تیری رضا واسطے کیتا سی اللہ اگر تینوں پسند ہے تے اللہ اس غار دا منہ کھول دینا. آقا علیہ السلام فرماندے نے اینی دیر گزر دی ہے اینے ایک دعا مکمل کی تھی اللہ اکبر تے رب دا کرنا ایسا ہوندا ہے پتھر سرک دے تے غار دے اندر روشنی آنا شروع ہو جاندی ہے تے پتھر اینا کو سرک دے کہ بندے باہر نہیں جا سکدے اینا کو پیچھے ہٹ دے کہ بندے باہر نہیں نکل سکدے تو انہاں آکھیا اچھا اور دوسرا آکھن لگا تو بھی اللہ دے سامنے اگر کوئی خاص عمل خالصتاً اللہ دی رضا واسطے کیتا ہی تے اللہ دے سامنے پیش کر دے ہو سکدے اللہ نجات دی
دے دے اللہ اکبر آقا السلام فرماندے نے دوجا بندہ اٹھ دے آندے اللہ تینوں پتہ نا میں اپنے چاچا دی بیٹی دے نال ہائے محبت کردا سا تاکہ میں برائی تے آمادہ ہو جانا میں برائی تو بھی بچ گیا اللہ میں زنا تو بچ گیا اللہ میں برے کام تو بچ گیا اللہ بچیا اس واسطے اللہ تیرے عذاب کو ڈر کے اللہ میں بچیا اس واسطے اللہ تیرے عذابات کو ڈر کے اللہ میں بچیا اس واسطے تیری ناراضگی دی وجہ تو اللہ میں بچیا اس واسطے قبر دی اندھیری رات تو بچن واسطے اللہ میں بچیا اس واسطے حشر دے روزے اللہ اکبر رسوا ہون تو بچن واسطے اللہ میں بچیا اس واسطے تیرے سامنے کھڑا ہون تو کیونکہ قرآن جی آندے اللہ فرماندے نے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام ولمن خاف مقام ربی ولمن خاف مقام ربی جنتان اللہ آمدے نے جیڑا بندہ میرے سامنے کھڑا ہون تو ڈر گیا اللہ آمدے نے میں دوڑی جنت عطا کر دیاں گا او سوچے ہی بندہ دن تے رات گناہ کردہ ہے اسی کنہ کو اللہ کو ڈرنے آویخ جنہ خالص عمل کیتے اور اللہ کو ڈر گئے آمدے اللہ تینوں پتہ ہے نا میں برائی نو چھڑیا اللہ تینوں راضی کروا سے تے آقا علیہ السلام فرمان دینے اے دوسرے بندے نے دعا جے مکمل کی ہے تے اللہ دی رحمت نازل ہو جاندی ہے اے پتھر ہور پیچھا ہٹ جاندا ہے پتھر اینا کو پیچھا ہٹیا کہ دعا جناب تینوں بندے اجی بھی باہر نہیں نکل سکدے اے تیسرا بندہ اٹھیا اونے بھی اللہ دے سامنے اپنی زمین نیاز نو جھکا دیتا اے اپنے ہاتھ پھیلائے تے اللہ دے سامنے پھیلا دیتے اوے پتہ اے لگدا پیا اگر خالص عمل کیتا ہوئے اللہ دی رضا دی خاطر اللہ اکبر خالصتاً عمل اللہ دے سامنے بندہ پیش کر دے اللہ دنیا تے بھی مشکلہ آسان کر دیندہ اللہ اکبر میرے آقا علیہ السلام فرماندے نے اے تیسرا بندہ جو اللہ دے سامنے کھڑا ہویا نا تے آمدہ اللہ تینوں پتہ ہی ہے میں اپنے کار دے اندر مزدور لایا سی تاکہ مزدور جیڑا ہے میرے نہ ناراض ہو کے چلا گیا ہائے میں اپنی مزدوری نہیں لے کے گیا میں ان دی مزدوری نو جمع کیتا میں اس مزدوری تو مال ڈنگر خریدنے شروع کیتے حتیٰ کہ ان دی اندر برکت پہ جاندی ہے ہائے کافی جڑا ہائے بکریاں دا بھی بن جاندہ ہے کافی ریوڑ تیار ہو جاندہ ہے پھر ایک وقت آیا اے مزدور واپس آیا آندے اللہ اس بندے نے منو آکھیا کیا اے میرے مالک او وقت یاد تے کرنا جدو میں تیریاں مزدوریاں کیتیاں سن آج میں آیا مجبور ہو کے او میریاں مزدوریاں مینوں واپس لٹا دے آندا اللہ تینوں پتہ ہے میں انہوں مزدوری ایسی لٹائی انہوں آکھیا ساریاں بکریاں جیڑیاں چردیاں جا رہیاں نے اے سارا ریوڑ جیڑا ہے اے سارا مال جیڑا ہے اے تیرا ہے تینے آکھیا اللہ دیا بندیا اے میرے مالک تو میرے نہ مذاق تے نہ کرنا آندہ نہیں تو اپنی مزدوری چھڑ کے گیا میں اس مزدوری تو وجہ تو میں مال خریدیا حتیٰ کہ ان دی اندر اللہ نے برکت پا دی تھی اے مال تو لے جا اے سارے دا سارا مال جیڑا اے مالک نے مزدور نو دے دیتا تے آندے اللہ اے عمل بھی میں کیتا سی اللہ خالصتاً تیری رضا دی خاطر اللہ تینوں یہ عمل قبول ہے تے اللہ اس پتھر نو دور کر دے اللہ تینوں یہ عمل قبول ہے سانو نجات عطا کر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے
اے تینوں بندے اللہ دے سامنے دعا کیتی ہے کس وجہ تو خالص عمل کیتا ہے تو او خالصتاً عمل جیڑا ہے اللہ دے سامنے پیش کیتا اللہ نے مصیبت نو دور کر دیتا ہے پتہ ہے لگدا پیا او جدو بندے دی اچھی نیت ہوئے تے خالص عمل کردا جائے اللہ دی رضا واسطے او عمل بندہ وسیلہ بنا کے اللہ دے سامنے پیش کر دے اللہ دنیا تے بھی نجات عطا کر دینے آخرت تے بھی مقام عطا کر دیندے نے